توں تے کہنی بچے سکون ہی رہن۔ نہیں چنگا لگدا اوتھے۔ بزرگاں دی خیر نہیں ہے استاد جی۔ تسی ویہڑا ہی بناؤ بس۔ میں کہیا چل جا۔ ماشاءاللہ، بہت ہی حلوہ اور پوڑیاں۔ رات دی روٹی پئی سی، میں کہیا گھیو لا دینی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اللہ تعالیٰ سب کو اپنے حفظ و امان میں رکھے، آمین۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ یہ کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی روٹی ماشاءاللہ ہو گئی ہے گرم۔ چاہ میں بنا لئی سی، چاہ بن گئی ہے۔ بچیاں نوں اٹھاندے آں، ناشتہ دیندے آں۔ منیب اجے ستا۔ منیب، منیب، کھڑے ہو جاؤ، اٹھو۔ اٹھ گیا جی ماشاءاللہ منیب۔ اٹھ جاؤ، صبح ہو گئی ہے جی۔ ماشاءاللہ بیٹھ گئے، منہ ہتھ دھو آئے، فریش ہو آئے نیں۔ وال دیکھو کیویں ہوئے نیں، وال سارے خراب ہوئے نیں۔ کنگھی واہی آ، فیر وی وال نا کھڑے کھڑے نیں۔ چلو میں تھوڑا تیل لا داں گی نا، فیر وال صحیح ہو جان گے، ٹھیک آ۔ تو جی ادھر ماشاءاللہ اقرا وی بیٹھی ہے۔ ہاں جی۔ ناشتہ کر رہے نیں۔ چلو کرو ناشتہ، کرو تیاری، ٹھیک آ۔ ہاں جی۔ چلو ہو گئے منیب اور اقرا تیار۔ ہاں جی۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو ماشاءاللہ ٹائم ہو گیا ہے۔ بابا جی السلام علیکم۔ بابا جی السلام علیکم۔ اج جلدی چھٹی ہو گئی، جمعہ سی نا فیر اج، اس واسطے۔ توں تے کہنی بچے سکول ہی رہن، ہے نا؟ ایہہ گل ہے چنگی تیرے واسطے؟ پڑھنا تے ہے نا۔ صحیح تے پڑھن ڈئے، ہور کیویں پڑھن دسو؟ چلو فیر وردی چینج کرو۔ صبح نوں اٹھدے نماز سبق پڑھ لیا، ٹھیک ہے۔ ہاں جی، ماشاءاللہ۔ اوہدے بعد ناشتہ کیتا، فیر سکول چھڈ آئے، ٹھیک ہے۔ 2-3 وجے اوتھوں آئے، اوہدے بعد 1 گھنٹہ ریسٹ کیتا۔ ریسٹ کرن دے بعد جناب عربی جاندے۔ فیر عربی جان گے۔ عربی پڑھ کے آن گے، 2 گھنٹے بعد فیر ٹیوشن جان گے، مغرب ہو گئی۔ ہاں جی۔ فیر کھانا شانا کھایا، تھوڑا جیہا کم سبق لکھیا، اوہدے بعد سو گئے۔ ہاں، صحیح ہے نا، بچے مصروف ہی صحیح ہے، پڑھدے صحیح سوہنے لگدے آ۔ نہیں، ہجے وی سختی بچیاں تے، ماشاءاللہ صحیح پڑھن ڈئے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہے، خوش رہے، آباد رہے، ہنستے رہے، مسکراتے رہے۔ الحمدللہ میں بھی ٹھیک ٹھاک اور فٹ فاٹ آپ کی دعاؤں سے۔ چلو آج چلیے باجی روبینہ گھر، ادھر چکر لا کے آئیے۔ ہاں، کافی دن ہو گئے آ، باجی روبینہ کہہ رہی چکر لاؤ، چکر لاؤ۔ ہاں جی۔ تے چپ کر کے جا کے ذرا چھاپا ماردے آں، دیکھدے آں کی کر رہے۔ کی کردے نیں۔ چلو ٹھیک ہے، کپڑے چینج کر لو تسی، اقرا، منیب، ٹھیک ہے؟ ہاں جی۔ پہنچ گئے؟ ہاں جی، آ گئے۔ چلو۔ آ گئے، آ گئے۔ عون محمد ہے۔ ہاں جی، ہاں جی، اسی ہن آ گئے گھر۔ ایتھے جگدیاں بتیاں۔ ساریاں لائٹاں بلدیاں نیں۔ اچھا، ایہہ واحد عورت ہے جیہدے آن نال کمرے چ ہنیرا نہیں، تے کہندے بیگم کمرے چ آوے تے روشنی روشنی ہو جاندی۔ دیکھ لو، ہور سناؤ۔ نہیں، نہیں، تسی کل اک شارٹ ویڈیو نہیں پائی ہوئی سی؟ ہاں جی۔ ٹھیک ہے، اوتھے بڑی غلامی شلامی ایہہ اوہ ہو رہیا سی تہاڈا۔ ظاہر ہے جو فیر اگلے نے تہانوں آلو پھڑاتے کہ جاؤ، تسی ایہہ کم کرو۔ ظاہر ہے مجبوری کرنا پیندا، اگر بیوی دی نہیں مناں گے، کیہدی مناں گے؟ دراصل کل کچھ اسی خود پریشان سی بہت زیادہ۔ ماں جی the death ہوئی ہے راولپنڈی والی دی۔ تے کہہ دیکھ لو کہ جس ٹائم بھائی ندیم پتہ لگیا نا، تے بے شک اسی انہاں دی اولاد نہیں، لیکن سانوں اپنی اولاد اوہ سمجھدے سن۔ بالکل۔ کوئی ضروری نہیں ہے کہ جنہاں ماواں نے سانوں پالیا، ساڈی ماواں اوہی ہون۔ اگر سمجھو تے ماواں ماواں ہی ہیں۔ ماواں ماواں ہی نیں۔ نہیں تے تہانوں پتہ اج دے دن میں کدی ایسا نہیں بیٹھی۔ جی، جی۔ تے اج اجڑے پجڑے کیوں بیٹھے آں، بچیاں نوں بس کپڑے پوا دتے نیں عام جیہے کہ چلو بھئی ہن اج دا دن سی، رجب دا مہینہ، ہن تک اسی حلوہ پوری بنائی نہیں سی ہے۔ جی۔ نیاز دی لوائی نہیں سی۔ فیر جمعے دا دن ہے، ایہہ دلوانا وی لازمی سی۔ ہاں جی۔ باقی تسی آئے، تہاڈی مہربانی۔ اسی کہیا بھائی جا کے چھاپا ماریے۔ خود ہم بیڈ چک لیا، مارنا ہے۔ نہیں پایا۔ اج شاگرد کافی دناں بعد آئے، شاگرداں دی خیر نہیں ہے استاد جی۔ نہیں وے نہیں۔ بدل گئے ہو تم لوگ۔ بدل گئے۔ توبہ۔ نہیں استاد جی، موسم بدلیا، اسی نہیں بدلے۔ نہیں، نہیں، چھوڑ دو وہ انگلیوں پہ چلنا جن پہ پہلے کبھی لوگ چلا کرتے تھے۔ ان انگلیوں پہ چلنا چھوڑ دو۔ پتہ ہمیں سارا ہی ہے۔ سنیں۔ اچھا۔ اندازہ ہمیں سارا ہوتا ہے۔ اچھا۔ اور یہ بھی پتہ ہوتا ہے کہ کون کہاں کس طرح کس حال میں ہے۔ وہ استاد ہی کیا جسے اپنے شاگرد کا نہ پتہ ہو کہ وہ کس حال میں چل رہا ہے۔ صحیح بات، صحیح بات۔ بھائی آئے ہیں نا، بسم اللہ۔ ماشاءاللہ، لگے ہوئے بچے وی پیڑے کرن دے اور باجی وی۔ سارے ای لگے ہوئے نیں۔ سارے لگے ہوئے آ۔ میں کہیا بھائی ندیم نوں کی فائدہ ویہلے بہن دا؟ ہاں۔ استاد کے شاگرد ہیں جی۔ شاگرد ہے میرا۔ سر جی، سامنے آ کے۔ مرید کیسے نہ ہو؟ تو سر جی، آپ پیٹھ پیچھے بات کیوں کر رہے ہیں؟ آپ سامنے۔ آگے آ جائے نا۔ وہ اصل میں عون محمد جو ہے نا، وہ کہہ رہا ہے کہ میرا ہاتھ پہ گر گئی ہے چائے، تو اس کا ہاتھ دھونے جا رہا تھا میں۔ ہاں جی، چولہا ہو گیا سیٹ۔ ایتھے ایہہ کہ سیک وی زیادہ نہیں ہوئے گا۔ جی۔ سیک باہر نکلدا رہے گا، صحیح ہے۔ تے پیڑے ساڈے بندے پئے نیں، ہن اسیں لگے تے کڑاہ رکھن، اس توں بعد فیر ملاں گے تہانوں بریک توں بعد۔ اس میں ہم نے ڈال دیا تھا، اب یہ دوسرا پیکٹ ہے، یہ بھی ڈل رہا ہے۔ رکھ دے چولہے دے اوپر، گرم کر رہے نیں۔ نال نال پیڑے بنا کے دئی جا تے نال نال باجی پیڑے بنائی جان گے۔ ہلے تے تسیں پیڑے ای بناؤ بس، کیونکہ ہلے آئل گرم نہیں ہویا۔ اج پتہ لگے گا نا، گلاں تاں بڑیاں بنانی اے۔ کہندے نیں، اج پتہ لگدا اے۔ آہ تے گلاں تے بنانیاں پیندیاں۔ ماشاءاللہ، پوریاں تیار ہو رہیاں نیں۔ تو آ جائیں جی، نرم نرم، گرم گرم پوری جی، جس نے کھانی ہے، آئیں ہمارے ساتھ مل کر کھائیں۔ تو پتہ نہیں سے تھوڑا پیچھے کر دینا۔ پہلے بناؤ تو صحیح۔ السلام علیکم آنٹی جی۔ وعلیکم السلام، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی۔ ماشاءاللہ، کتنے پیاریاں پوریاں بنا رہے باجی۔ ہاں جی، تے انگلیاں وی جل گئیاں نیں تیری۔ ہاں، گھیو گرم سی نا، پتہ نہیں لگا تہانوں، اوہ فیر ہتھ لگ گیا نا وچ۔ میں اس ٹائم کہیا چلو تھوڑا ریسٹ کراں، میں کہیا نال بنا بنا کے دیکھدی ہاں، اوہ کتے کڑاہی دے وچوں گھیو کڈھیا سی۔ باجی وی نال کہیا، میں کہیا کافی دیر دے بیٹھے تسیں، چلو اٹھو، ہن میں وی جاچ سکھدی ہاں۔ صحیح نہیں؟ اچھا، یوں نقصان اوہناں دا کرنا جاچ سکھ کے، ہے نا؟ میں کہیا چل جاچ آ جائے گی نا۔ تینوں پوریاں لا کے دینیاں۔ سکھو، سکھو جاچ، عمر ہے سکھن دی۔ سکھنی چاہیدی آ۔ ایہہ جی سوجی اور گھیو پاتا باجی؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہدے چ ہو جائے گی نا بھنائی۔ ہاں جی۔ ایہدا پانی پکنا رکھیا۔ ہاں جی، چاشنی بندی پئی اے نا ایدھر۔ جی۔ چاشنی، چاشنی۔ گیس گھٹ، کافی گھٹ لگن ڈئی آ مینوں۔ گیس کم ہو گیا۔ کشمش، اس کو صاف کر کے دھو لیں گے اچھی طرح۔ تھوڑا تھوڑا آرام سے۔ ماشاءاللہ، بہت ہی پیارا حلوہ، کلر بھی بہت زبردست ہے۔ آپ جائیں، جا کے مسجد میں دے دیں، ٹھیک ہے؟ ہاں جی، آہ مسجد دے کڈھ دتیاں باجی میں۔ مسجد میں دے دیں۔ میں کہیا جی بھکھ لگ گئی اے، دے دیو اللہ والیو۔ بھئی، ہلے نہیں ہیگے۔ ایہہ لگے۔ کیوں بھئی؟ بھئی، تہانوں مل جاندے، تسیں ٹینشن نہ لو۔ او بھئی، امتحان نہ لوو ساڈا تسیں۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ سب توں پہلے مسجد دا بھیجنا سی، اوہ لازم اے۔ ہاں جی، ایہہ تاں ضروری سی نا۔ ہاں جی۔ ایہہ لے کے اندر لے کے چلو۔ چلو، ماشاءاللہ، حلوہ اور پوڑیاں اور ایدھر بیٹھے ندیم، منیب اور اقرا۔ اسیں آ گئے جی بیٹھک چ، کیونکہ باہر بہت شور سی، مہمان بیٹھے ہوئے کافی۔ ایتھے بیٹھا ندیم، نہیں چنگا لگدا، اٹھ کے کھلو جا۔ کھلو جاؤ بھئی، کھلو جاؤ، لڑدے کیوں جے؟ ایویں بس۔ آؤ پیارے بھین بھراؤ، جنہاں نے حلوہ پوڑی کھانی اے۔ ہاں جی، آ جاؤ بہن بھائیو، جس نے کھانا ہے حلوہ پوڑی کھا لیں۔ چلو جی، میں وی آ رہی ہاں، مینوں وی بھکھ لگ گئی جی ہن تے۔ ایہہ حلوہ مٹھا؟ ہاں تے حلوہ مٹھا ای ہوندا، ہور حلوہ کوڑا ہوندا اے؟ اچھا، حلوہ مٹھا ہوندا۔ ہاں جی، چلو کھاؤ اقرا، نہیں، میں وی آ رہی ہاں۔ ہاں جی، ماشاءاللہ مہمان چل گئے، کچھ تھوڑے بہت رہ گئے، اوہ وی جا رہے نیں۔ آ رہی اے ایس ٹائم سالن، باجی رہن دیندے۔ نہیں نہیں، ہن کھانا تے کھانا اے نا سب نے، ایتھے صفائی وی ہون والی، صبح ای ہوئے گی نا، ہن صفائی نہیں کرنی سی مل کے نا، ٹھیک اے نا؟ صحیح۔ باقی تہاڈی مہربانی، تسیں سارے بھانڈے بھونڈے وی دھوتے نیں تے مینوں ٹینشن نہیں بنی۔ میں کہیا سالن بنا لواں، چولہا وی صبح ای دھوتا جائے گا، ہن نہیں دھونا۔ تے میں بھائی ندیم نوں بھیجیا، میں کہیا بھائی ندیم تسیں روٹی لے آؤ۔ ہاں جی۔ ٹھیک اے، تے باقی فیر میں کہیا جو کچھ ہوئے گا میں کدی۔ ہاں جی، چلو میں کہیا برتن تھوڑے جیہے آ، چل نال نال دھو لئے، فیر ضرورت پیندی اے۔ چنے تے میں بنائے نہیں سی نال، تہانوں پتہ ای اے۔ ہاں جی۔ تے فیر ہن ہانڈی دی ٹینشن نہ بندی۔ ہاں۔ میں تے فیر اوہی بنائے سی، کی کہندے نیں، حلوہ پوری بنائی سی۔ ایہناں دا حلوہ پوری چ کتھے پیٹ بھردا؟ ہاں، ایہناں دا پیٹ نہیں بھردا، ایہہ ایس طرح ای اے، لیکن ایہہ اے بھئی چنیاں نال فیر اوہ چ بڑا کافی ٹائم لگ جانا سی۔ کافی ٹائم لگ جانا سی۔ چلو، اللہ کرے سوہنا کم ہو گیا جی۔ ماشاءاللہ، اللہ دا شکر اے۔ ہاں جی۔ اللہ قبول کرے۔ آمین جی، آمین، صحیح گل اے۔ بھائی، تہاڈی وی بڑی محنت اج میرے نال، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ایویں باجی مل جل کے سگوں کم ہو جاندا، نالے اسیں خوش ہونے آں، ایویں کم کوئی کرے نا وی اپنا بھین بھرا۔ نہیں، خوشی ہوندی اے۔ رمضان آ رہیا، فیر کراں گے۔ ہاں جی، انشاءاللہ، انشاءاللہ۔ شب برات آ رہی اے، فیر وی کراں گے۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ، سارے دن آ رہے اللہ۔ سارے دن برابر نیں۔ ہاں جی۔ ابھی پانی نہیں ڈالنا، ابھی بنائیے جی۔ چلو جی، ٹھیک اے، بناؤ فیر تسیں سالن۔ ہاں جی، تیاری گھر جان دی؟ ہاں جی، تیاری گھر جان۔ میں کہندی نہ جاؤ، تسی ہنے تے آئے ہو، بیٹھ جاؤ۔ استاد بیٹھے ہوئے نیں، تیرے قدموں میں ہم۔ نہیں، کہندے نیں قدموں میں تیرے جینا مرنا بدور یہاں سے جانا کیا۔ صحیح کہہ رہے جی۔ سر جی، کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ۔ بندہ نہیں اچھا لگدا۔ سردی لگ رہی ہے مجھے۔ ایویں ایویں رسیا نہ کر میری جان سجنا۔ نہیں، تو رہن دے۔ استاد جی، کھڑے ہو جاؤ، شاگردی مان لو، مہربانی۔ ہاں جی۔ مہربانی، کھڑے ہو جاؤ استاد جی۔ کھڑی یار، پھر اٹھوا دے۔ یا اللہ۔ اچھا۔ دیکھو، تھکیاں ساریاں لیڈیز ہیں تے ہتھ میرا چلیا ہے۔ کیونکہ دیکھن والا ہمیشہ زیادہ تھکدا ہے۔ مزیداری کی بتاؤں، اس نے ہاتھ جلوا کے نا شہیدوں کا نام کروا لیا، بیٹھا پکار رہا تھا نا اتنی دیر سے۔ اچھا۔ تو وہ اسے نظر نہیں آئی، یہ دونوں بازو فارغ ہوئے پڑے ہیں۔ نہیں، پھر اس کے بعد تو ریحانہ نے قابو کر لیا تھا نا۔ اچھا۔ پھر ریحانہ نے نا، جتنی بھی تھی بات ریحانہ نے سنبھال لی۔ وی استاد جی، ریحانہ دے کم چیک کرو۔ کدھر؟ ویکھ لو، اسی شاپر بھر کے لے بھائی، چلے۔ کہندے نیں، پی پیالہ صبر دا، کوئی نہیں ساتھی قبر دا۔ تے جیہڑے ویڈیو چ نہیں آندے نیں، انہاں نوں رستہ دیو، انہاں نوں سائیڈ توں ہو کے لنگھن دو، انہاں تھوڑا جیہا ادھر نوں کر لو بھاجی۔ اچھا جی۔ اچھا۔ اج ماشاءاللہ ویڈیو کافی فنی بنی۔ بھئی، اج ریحانہ تھکی ہے کافی۔ اسی کہیا جی ساڈا کلو دودھ لے جاؤ، اینوں ہلدی پا کے اینوں پیا دودھ۔ اینوں سٹاں لگیاں۔ اچھا بھئی، ایہہ تہاڈے تھک گئی نا اس واسطے۔ اچھا، اچھا۔ تے ایہہ تہاڈے ہمسایاں دا شاپر ہے، ایہہ تہاڈا شاپر ہے، ٹھیک ہے؟ ٹھیک، بڑی مہربانی۔ ہور کسے دا لے کے جانا ہے، اوہ وی دس دیو۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ اچھا، تہانوں جانا کدوں؟ میں کہیا تسی دودھ اسی استاد جی عزت نال چل جانے۔ نہیں، نہیں، نہیں۔ تسی کلو دودھ تے دے تا، ہلدی وی دے دیو، بڑی مہربانی۔ تسی استاد جی کہو پہلے نیل تے پوا لو، پھر ہلدیاں وی دینے آں۔ نہیں جی، میرے بہن بھائی، یہ تو ہمارا مذاق تھا، ہاں جی، جو کرتے تھے۔ تو باقی جو آج کا دن ہمارا بہت اچھا گزرا ہے۔ جیسے میں نے بتایا، چوٹ مجھے لگی، اس سے پہلے بھی ریحانہ باجی سنبھال لیتی ہوتی ہے سارا کام۔ اور جتنا ہو سکتا ہے ان کے چینل کو سپورٹ کریں۔ آؤں گی، لگاؤں گی ایک دو دن ٹھہر کے باجی کو چکر۔ اور وہ گلہ کر رہی ہے کہ آپ آتی نہیں ہیں۔ میں نے کہا نہیں، انشاءاللہ آؤں گی۔ نہیں، تسی دور بڑے ہو گئے، اسی آ گئے۔ نہیں، نہیں۔ دل دور نہ ہوئے۔ ساڈے دل وی دور۔ باقی باجی ریحانہ، تسی آئے، تہاڈا بہت بہت شکریہ، تسی آئے ہو۔ ٹھیک ہے، تے اوہی گانا یاد آ گیا، شکریہ، شکریہ۔ اسی تے باجی آنا ہی آنا۔ نہیں، کیوں؟ کیوں سر؟ شکریہ جا کے ہوئی۔ ہاں، شکریہ، صدیق دی ہے، اوہ صدیق دی رہن دو۔ بھابی شکریہ، اچھا جی۔ جی، آپ کی مہربانی۔ مہربانی آپ کی۔ اچھا، ہن آنا وا تسی؟ نہیں، انشاءاللہ آئیں گے۔ تو جی، اب جا رہے ہیں گھر، ویڈیو کا کرتے ہیں اختتام۔ اگر آپ سب کہتے ہیں بھائی، بہن بھائی تو، کیونکہ پھر جب آپ ہماری ویڈیو دیکھیں گے تو اس ٹائم بتائیے گا ہمیں کمنٹس کر کے کہ آپ کو ویڈیو کیسی لگی۔ یہ ہمارا فن تھا، مذاق تھا، آپ سب کو پتہ ہے۔ اس کے ساتھ سارے کہیں گے، "دُر پھٹے منہ۔" نہیں، کوئی نہیں کہتا، سب بہن بھائیوں کو پتہ ہے کہ یہ مزاحیہ ٹولہ ہے، مذاق کرتے ہیں۔ تو اس کے ساتھ ہی اجازت دیں، اللہ حافظ، پاکستان زندہ باد۔ زندہ باد۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہو تے مسکراتے رہو، دعاواں چ یاد رکھیو، رب راکھا۔